محبت نہ کر، دنیا بے وفائی، بڑیاں بڑیاں دنیا دے نال پیار کیتے، فرعون دی دنیا دے نال پیار کیتے، نام و نشان مٹ گئے۔ اللہ تے اللہ دے رسول دے نال محبت کر لے، دنیا داری دے نال محبت نہ کر۔ اساں جے پیسے دے نال بڑی محبت کردے ہاں، پیسے نو بڑا ترجیح دیندے ہاں۔ آگا میرے نبی دے غلام، جدوں تو مر جانا ہے تینوں پیسہ کم نہیں آوے گا، دنیا داری کم نہیں آوے گی۔ قبلہ شاہ جی میں بڑے جنازے پڑھے تے پڑھائے نے، خدا دی قسم بیٹا روندیا رہ جاندا ہے، بیٹیاں روندیاں رہ جاندیاں نے، بچے روندے رہ جانے نے۔ نبی دے غلاموں مسئلہ جے شریعت دا ہے، مسئلہ جے شریعت دا ہے، قانون جے شریعت دا ہے۔ جدوں تو مرنا وے تیرے مرن تو بعد تیرے گھر والے آکھنا میں جلدی اٹھاؤ، بیٹے نے آکھنا ہے اس دی لاش جو باڈی جو بدبو آ رہی ہے جلدی اس کو دفن کرو، بیٹا کہے گا میرے باپ نو جلدی دفن کرو، بس تیریاں تے میریاں یاریاں، بس ساڈا سانس جاری ہے، پھر ساڈیاں یاریاں ساڈیاں دوستیاں سلامت نے۔ خدا دی قسم ہے دنیا داری نال یاری نہ لانا، آ کملی والے نال یاری لا، کریم نبی نال یاری لا لے۔ جدوں تو مر جاویں گا لوکاں تینوں اٹھا کے قبرستان لے جانا ہے، تیری ماں روندیا رہ جاوے گی، تیریاں بھیناں روندیاں رہ جاون گی، تیرے گھر والے روندے رہ جاون گے۔ علامہ صاحب نے کھڑا ہو کے جنازہ پڑھا کے واپس آ جاون گے۔ اج کملی والے دے نال تو محبت نہ کردا، جدوں تو مرنا ہے ہاں تیرے جنازے تو بعد تیرا باپ تیری منہ تے مٹی ڈالے گا، او جس چہرے تے باپ چمیاں دیندا سی، جس چہرے تے باپ محبت کردا سی، اج دنیا دار منہ تے مٹی ڈال کے جا رہے ہیں۔ اج جس ماں چہرے تے پیار دیندی سی، اج سارے مٹی ڈال کے تے جا رہے ہیں، اکیلا اندھیری کوٹھی دے اندر چھوڑ کے جا رہے ہیں۔ اگر تیرا باپ تیری قبر تے آوے گا، تیرے چہرے تے مٹی ڈال کے واپس آ جاوے گا۔ میرے نبی دے غلام جدوں تو مرنا میں تیرے بیٹے جاون گے، تیرے چہرے تے مٹی ڈال کے واپس آ جاون گے، چاچا واپس آ جاوے گا، ماما واپس آ جاوے گا، جتھے سارے چھوڑ جاون گے چاچا چھوڑ جاوے گا، ماما چھوڑ جاوے گا، اتھے کملی والا آئے گا، اتھے کملی والا آئے گا، آ کملی ہیٹھے چھپاوے گا، پڑھ لا الہ الا اللہ کے لا اللہ کے لا الہ۔ میرے نبی دے غلام میں چاہتا ہاں اے جڑی لین بغداد جا رہی ہے، بغداد تو مدینہ شریف جا رہی ہے، مدینہ کملی والے دے روزے تے جا رہی ہے، میں کہتا ہاں صرف جبار سیلوی دا نام آئے تو سن فقیران دی بھی حاضری ہو جائے۔ اے کملی والے آؤ، کوئی چرس پی رہے گھومن گے، کوئی شراب پیتے گھومن گے، اے تیرے کتنے لجپال غلام ہیں، نالے تینوں یاد کر دینے۔